بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ۔ حضرت گرامی قدر، معزز علماء کرام، دوستوں، بزرگوں اور عزیز ساتھیوں، میرے تقبل، میرے محترم بھائی، حضرت مولانا محمد یاسین حقانی صاحب حفظہ اللہ پاکستان کے حوالے دے نال بھی بڑی ہی پیاری گفتگو فرما چکے، اور ہجرت کے حوالے نال، صحابہ کرام کے حوالے نال دعا اے فرماؤ کہ جو انہوں نے سنایا اسی سنے ہیں، اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے تو بعد انشاءاللہ العزیز مناظر اسلام خطیب پاکستان حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حافظہ اللہ دا خطاب انشاءاللہ شروع ہو جائے گا، اور استحکام پاکستان دے حوالے دے نال وہ انشاءاللہ گفتگو فرمان گے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نال محبت اور انہاں دے نال عقیدت ساڑے ایمان دا حصہ ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے حوالے دے نال انہاں دے خلاف سب و شتم دا سلسلہ اور ہردہ سرائی دا سلسلہ اج دا نہیں بلکہ پرانا ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے خلاف پروپیگنڈا اور انہوں نے برا بھلا کہنا اے اس وقت ہی شروع ہو چکا سی جدو صحابہ کرام نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ دیتا ہے۔ کچھ بات سمجھ لگ رہی ہے انشاءاللہ؟ ہاتھ کھڑے کرو جنہوں لگ رہی ہے، چلو 5-7 ہے جنہوں لگن رہی، چلو باقیوں لگ جا کہو آمین، اور بولو تو صحیح ہے۔ میں تو نہ حیران سی کہ یاسین حقانی صاحب وہ تو مردیاں نو جگا چھڑتے ہیں، تسی نہیں جاگے، اللہ تمہیں جگائے کہو آمین۔ تو تسی بھی اج جگا نہیں سکے، پتہ نہیں کی گل ہے۔ تو خیر، صحابہ کرام رضوان اللہ مجمعین نے جدو رسول اللہ علیہ السلام دا ساتھ دینا شروع کیتا ہے، ادو ہی صحابہ کرام دے خلاف پروپیگنڈے دا آغاز ہو چکا سی۔ جدو اسلام اور کفر دا پہلا مارکہ ہویا ہے، اس مارکے تو بعد یہود و نصارہ نے تے صحابہ کرام دے خلاف ہونا ہی سی۔ ایسے ایسے منافقین صفاں شامل ہو گئے، صحابہ کرام دیاں اسلام دا لبادہ اوڑھ کے انہوں نے پھر صحابہ کرام دے خلاف ہردہ سرائی دا آغاز شروع کیتا، اور جھوٹے تاریخی واقعات نو آڑ بنا کے صحابہ کرام تے تبرہ کرنا، جھوٹے واقعات نو آڑ بنا کے اور لبادہ اہل بیت دی محبت دا اوڑھ کے صحابہ کرام نو برا کہنا، حالانکہ صحابہ کرام دا اور اہل بیت دا بڑا گہرا تعلق ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جس وقت خلیفہ منتخب ہوئے، اور حضرت صدیق رضی اللہ تعالی نے جڑا خطبہ دیتا ہے، انہوں نے فرمایا کہ ارکبو محمد فی اہل بیتی، یعنی ایسے عظیم الفاظ سیدنا صدیق رضی اللہ تعالی نے بولے
سیدنا عمر رضی اللہ تعالیٰ جس وقت حضرت عباس رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھیا مسلمان ہوئے تو سیدنا عمر رضی اللہ تعالیٰ فرمان لگے کہ آج مینوں انی خوشی ہوئی ہے، اگر میرا باپ خطاب اج مسلمان ہوتا مینوں انی خوشی نہیں سی ہونی جنی مینوں نبی علیہ السلام دے چچا دے کلمہ پڑھن دی خوشی ہوئی۔ یعنی ایسے ایسے واقعات جو صحیح سند دے نال احادیث اندر موجود نے کہ صحابہ اکرام اور اہل بیت دا آپس اندر بڑا گہرا تعلق سی، مگر انتہائی افسوس دی بات یہ ہے کہ جھوٹے واقعات نو آڑ بنا کے پھر جناب صحابہ اکرام تے تبرہ کرنا، صحابہ اکرام نو برا کہنا، سارے ایمان دی غیرت نال بولیا جے سانو یہ بات گوارے نہیں ہے۔ یہ سلسلہ ادو ہی شروع ہو چکا سی، خیر چلدیا آج ساڈے ممبر و محراب دے وچوں ایسی آوازاں اٹھ رہی نے، صدیق یہ ہے، فاروق یہ تھا، عثمان یہ تھا، امیر معاویہ یہ تھا، ابو سفیان یہ تھا وہ تھا۔ میں تے اللہ دی قسم ہے بات اکثر کہنا وا، تسی بھاویں جڈی وڈی مرضی کتاب لے، میرے والے دیکھو ذرا، جڈی مرضی کتاب لے آؤ چوک کے، مولانا آ دیکھو جی امیر معاویہ دے حوالے نال لکھیا ہے، انہوں کو بند کر ہے کتاب، تیری کتاب نو اسی نہیں مانتے۔ امیر معاویہ نبی پاک دے، سارے بولو یار، نبی پاک دے صحابی نے، اور تو کنا کہ چنگا ہے۔ صدیق رضی اللہ تعالیٰ نے انج کیتا، سیدنا عمر نے انج کر دیتا، عثمان نے انج کر دیتا، ٹھیک ہے، انہوں دے کولو معاملے بڑے معصوم عن الخطا تو ذات ہے پیغمبر دی۔ اگر صحابہ کرام دے کولو کو معاملہ ایسا بن بھی گیا ہے تو اللہ دی ذات نے فرمایا کہ میں صحابہ کرام نو معاف کر دیتا ہے۔ صحابہ کرام مغفور بھی نے اور صحابہ مرحوم بھی نے، انہاں تے رحم کر دیتا گیا ہے اور صحابہ کرام نو اللہ دی ذات نے بخش دیتا ہے۔ حضرات گرامی قدر غور فرمائیے، صحابہ کرام دین دی بنیاد نے، صحابہ کرام دین دی اساس نے، مگر اسلام اور صحابہ دے دشمناں نے ایسا پروپوگنڈے دا جال بچھا دیتا ہے کہ لوگاں دے ذہن صحابہ کرام دے خلاف اس قدر مضبوط ہو جان جے او جناب دین و قبول کرن واسطے تیار ہی نہ ہون۔ حضرات گرامی یہ قدر غور کرنا، تو آڈے فیصل آباد دا ایک آدمی ہے مومن آباد دا رہنے والا، میں او دی گفتگو سنی اللہ دے گھر دے اندر بیٹھا سامنے، اور کہنے لگا جی آج میں توانو او گل دسنی ہے جڑی توانو مولوی نہیں دس دے۔ میں کن کھڑے کر لے، میں کہا بھی کیڑی گل کرن لگا؟ کہنے لگا عثمان نو شہید کیتا ہے نعوذ باللہ صحابہ کرام نے۔ خدا دی قسم اٹھا کے کہنا، انہیں جدو الفاظ کہے اسی انہوں پھر مسجد چو جان نہیں دیتا۔ میں کہ یا بیٹا ثابت کر کے جا یا اللہ کو معافی مانگ کے جا۔ پھر اللہ دے گھر وچ کھڑا وا کہہ کے گئے میرے کو غلطی ہوئی ہے۔ حضرات گرامی قدر آج جیلم دے وچ اٹھن والا فتنہ، او دیاں تقریراں سن کے ساڈے نوجواناں دے دماغ خراب ہو گئے۔ جیلم دے وچ اٹھن والا فتنہ اور جڑا روزانہ دی بنیاد دے اوتے صحابہ کرام تے تبرہ کر دے، ایک فیصل آباد دا فتنہ سی تے مر گیا ہے، او دی حامزین جیلم دا فتنہ ہے جڑا آئے دن ہر روز صحابہ کرام دے خلاف بند کمرے دے اندر بیٹھ کے صحابہ کرام دے خلاف ہردہ سرائی کرے۔ حضرات گرامی یہ قدر غور کرنا، صحابہ کرام مغفور بھی نے، صحابہ کرام مرحوم بھی نے، صحابہ کرام اسلام دی بنیاد نے، اسلام دے گواہ صحابہ کرام نے، میرے پیغمبر دی ساری زندگی دے گواہ صحابہ نے، رب دے دین دے گواہ صحابہ کرام نے، پیغمبر علیہ السلام دی زندگی دے ایک ایک لمحے دے گواہ صحابہ کرام نے، پیغمبر علیہ السلام دی نماز دے گواہ صحابہ نے، پیغمبر علیہ السلام دی زکوٰۃ دے گواہ صحابہ نے، پیغمبر علیہ السلام دے حج دے گواہ صحابہ نے، پیغمبر علیہ السلام دے عمرے دے گواہ صحابہ نے، پیغمبر علیہ السلام دی خوشی دے گواہ صحابہ نے، پیغمبر علیہ السلام دی غمی دے گواہ صحابہ کرام نے، پیغمبر علیہ السلام دی جلوت دے گواہ صحابہ کرام نے، پیغمبر علیہ السلام دی خلوت دے گواہ امہات المؤمنین نے۔ حضرات توجہ فرمائیے، جدو انسان تے غسل فرض ہوں ہے، حالانکہ نبی علیہ السلام دا فردی غسل جو ہے
نہ صدیق بیان کر سکتے نے، نہ سیدنا عمر بیان کر سکتے نے پیغمبر علیہ السلام دے غسل دا طریقہ، نہ سیدنا عثمان بیان کر سکتے نے، نہ پیغمبر دے غسل دا طریقہ سیدنا علی بیان کر سکتے نے، نہ پیغمبر علیہ السلام دے غسل دا طریقہ پیغمبر علیہ السلام دے 1.5 لاکھ صحابہ جو کوئی بیان نہیں کر سکتا، پیغمبر علیہ السلام دے غسل دا طریقہ پیغمبر علیہ السلام دی بیٹی زینب بیان نہیں کر سکتی، پیغمبر علیہ السلام دے غسل دا طریقہ سیدہ رقیہ پیغمبر دی لخت جگر بیان نہیں کر سکتی، پیغمبر علیہ السلام دے غسل دا طریقہ پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ رقیہ بیان نہیں کر سکتیاں، اور خاتون جنت سیدہ فاطمہ بیان نہیں کر سکتیاں۔ اگر پیغمبر دے غسل دا طریقہ بیان کرے گی ماں عائشہ بیان کرے گی، اگر پیغمبر علیہ السلام دے غسل دا طریقہ بیان کرے گی پیغمبر علیہ السلام دی جناب بیوی سیدہ حفصہ بیان کرے گی، اور جیڑا پیغمبر دی ازواج نو نہیں مندا خدا دی قسم او پاک نہیں ہو سکدا۔ پیغمبر علیہ السلام دی جلوت خلوت دے گواہ صحابہ کرام نے آئیے توجہ فرمائیے، اور پیغمبر علیہ السلام دے صحابہ کرام دی زندگی پڑھیے، رب دے قرآن اندر موجود ہے، اور سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث اندر موجود نے۔ آئیے توجہ کرنا، اور جدو بھی صحابہ کرام دے خلاف کوئی زبان اٹھی ہے اللہ دی ذات نے صحابہ دا دفاع کیتا ہے، اگر کوئی زبان اٹھی ہے صحابہ کرام دے خلاف پیغمبر نے فوری گرفت کیتی ہے۔ آئیے توجہ فرمائیے، کیونکہ صحابہ دا دفاع کرنا دین دا دفاع کرنا ہے، صحابہ دا دفاع کرنا میرے اللہ دی سنت ہے، میرے پیغمبر دی سنت ہے۔ آئیے توجہ فرمائیے، حضرت مناظر اسلام مولانا نواز چیمہ صاحب حافظہ اللہ دے آم تک میں انشاءاللہ چند باتاں کراں گا، میں اللہ دے حضور دعا کردہ دے آمین مسجد گون جائے، یا اللہ جو میں بیان کراں اے سنن سب تو پہلے منو پھر انہوں اللہ عمل دی توفیق عطا فرما۔ آئیے کسے صحابی دے بارے تواڈے دل چ خیال ایسا نہ آئے وگرنہ تواڈا ایمان دا بیڑا غرق ہو جائے گا۔ آئیے ذرا اللہ دی ذات نے قرآن پاک اندر فرمایا ہے، فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے جدو انہوں کیا جاندہ ہے ایمان لیا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، جدو انہوں کیا جاندہ ہے ایمان لے کے آؤ جویں صحابہ اکرام ایمان لے کے آئے نے، اگو انہوں دا جواب ہوندہ ہے اسی اس طرح ایمان لے کے آئیے جویں نعوذ باللہ بیوقوف ایمان لے کے آئے نے۔ اللہ پاک نے توجہ کرنا، جدو منافقین نے صحابہ کرام دے خلاف بات کی ہے کہ جناب اسی اونج ایمان لے کے آئیے جویں بیوقوف صحابہ ایمان لے کے آئے نے، تے اللہ دی ذات نے قرآن پاک اندر اس بات دا ذکر فرمایا، صحابہ کرام دا دفاع فرمایا ہے، فرمایا صحابہ بیوقوف نہیں بلکہ تسی بیوقوف ہو۔ آئیے توجہ فرمانا، جو پیغام میں دینا چاہ رہے ہیں صحابہ کرام دے خلاف منافقین نے کہنا شروع کیتا ہے صحابہ بیوقوف نے، اللہ دی ذات نے فرمایا صحابہ بیوقوف نہیں بلکہ کہن والے بیوقوف نے۔ آئیے قرآن پاک دا دوسرا مقام، جدو غزوہ تبوک دی واری آئی نا، نبی علیہ السلام نے فرمایا لے آؤ سارے چندہ کٹھا کرو غزوہ تبوک دے واسطے۔ حضرات صحابہ کرام اپنی ہمت اور طاقت دے مطابق لے کے آئے مال، جڑے امیر صحابہ نے او جناب اپنی ہمت دے مطابق لے آگے ٹھیر لا چھڑے، اور جڑے غریب صحابہ سننا غور کرے آجے اونا کو کسے کو اینے جون کسے کو اینے کو لے آ کے نا اونا بھی پیغمبر علیہ السلام دے جناب پیش کر دیتا۔ منافق جڑا بندہ ہوندہ ہے اور راضی نہیں ہوندہ، کام چنگا ہوئے تا بھی منافق نے کیڑے کٹن تو بعد نہیں آنا، اگر کوئی ماڑی کال ہو گئی ہے منافقہ نے پھر بھی ٹنڈورا پٹن تو بعد نہیں آنا۔ جدو صحابہ اکرام لے کے آئے مال لے کے پیغمبر علیہ السلام دی جتیاں دے ٹھیر لا دیتے، بڑے بڑے ٹھیر امیر صحابہ نے، تے منافقہ نے کہنا شروع کر دیتا لاؤ جی اے
रब ते बड़ा गनी, अल्लाह नू की लोड़ सी इन्ने माल दी, तुसी इन्ने लिया लिया ढेर ला छड्डे। गल उन्हां ने भी मुनाफिकां ने कर दित्ती है। ते जेड़े सहाबा गरीब सन बेचारे, मेहनत मजदूरी करके लिया के इन्ना को माल लिया के देण वाले मुनाफिकां ने उन्हां नू भी ये गल कहनी शुरू कर दी, लो जी तुहाडे इन्ने कमाल दी रब नू कादी लोड़ सी, जिन्हां ने ढेर ला छड्डे गल उन्हां नू भी कर छड्डी, ते जिन्हां ने बेचारियां ने लिया के थोड़ा जिहा दिता अपनी हिम्मत के मुताबिक, ताकत के मुताबिक, मुनाफिकां ने उन्हां ने भी गल कर दित्ती है। ते अल्लाह दी ज़ात ने सूरत तौबा दे अंदर इस बात का जिक्र फरमाया है, फरमाया तुसी सहाबा दा मजाक उड़ांदे हो, मैं रब आसमान को पैगाम दे रहा हूं, फरमाया साखिर अल्लाहु लहुम वलहुम अज़ाबुन अलीम, फरमाया जे मैं मुआशरे दे अंदर तुहाडा मजाक ना बना दिया मैनू रब कौन कहेगा, फरमाया मैं तुहाडा मजाक दुनिया च भी बना देंगा, वलहुम अज़ाबुन अज़ीम, और तुहाडे वास्ते बहुत बड़ा अजाब है। हजरात गिरामी कदर गौर करो जो पैगाम मैं देना चाहना वा, जिन्ने भी सहाबा इकराम दे खिलाफ जबान खोल ली है, अल्लाह दी ज़ात ने सहाबा इकराम दा दिफा करके दसिया है। आइए अगर आज तुहाडे सामने कोई बंदा किसी सहाबी दे खिलाफ कोई जुबान दराजी करे, तुसा कान वलेट के अपने घर नहीं चले जाना, बल्कि जिन्ना तुहानू इल्म है इंशाअल्लाह सहाबा दा दिफा करोगे, सहाबा इकराम दा इंशाअल्लाह हाथ चुक के को दिफा करोगे, सारे हिस्सा पाओ इंशाअल्लाह सहाबा दा दिफा करोगे। हुण पिटन लग पे ने है जी, बिल पास करवा लिया है, दुआ करो जिन्ना उलमा ने मेहनत की है, असी खरादे अकीदत पेश करने अल्लाह उन्हां दी मेहनत कबूल फरमा है। यह जी जे बिल पास हो गया, जेड़ा हुण सहाबा इकराम दे खिलाफ बोलेगा उम्र कैद, कोई इंशाअल्लाह वो बोलो तो सही है, तुहानू उम्र कैद नहीं हुंदी, तुसी ते बोलो कोई इंशाअल्लाह उम्र कैद। जेड़ा उम्महातुल मोमिनीन अहले बैत के खिलाफ बोले इंशाअल्लाह ओदे भी उम्र कैद ओदी की है सदा है इंशाअल्लाह। आ गया जी परसों एक मीडिया ते पग बन के गोल दी बैठा जी बिल पास करवा लिया, असी इंशाअल्लाह अन करीब काल देंगे, मुल्क दे अंदर दुनिया बाहर कट लवांगे, असी नहीं तुहाडे बिल नूं मनदे। ओए इंशाअल्लाह सहाबा हमारी रेड लाइन है, और तुम सियासी जनाब जो लीडर है उनके लिए तुम गलियों बाजारों कूचों में निकल पड़ते हो, इंशाअल्लाह जो सिद्दीक की सदाकत के खिलाफ अगर कोई जबान निकलेगी, अगर सैयदना उमर फारूक की अदालत के खिलाफ अगर कोई जबान जनाब बाहर आएगी, हजरत उस्मान के हया के खिलाफ अगर कोई जबान दराजी करेगा, सैयदना अली की बहादुरी के खिलाफ अगर कोई जबान दराजी करेगा, जो अमीर मुआविया की सियासत के खिलाफ जबान हरजात सराई में आएगी, हम इंशाअल्लाह वह जबान निकाल देंगे और इंशाअल्लाह सहाबा का दिफा इंशाअल्लाह करते रहेंगे। करोगे इंशाअल्लाह? सहाबा सारे जनती ने, सारे बोलो सहाबा सारे जनती ने इंशाअल्लाह। और करे अज जो पैगाम हजरत सिद्दीक रज़ी अल्लाह एक दिन गए तो यहूदियों का ना बहुत बड़ा मजमा लगे है, तो उन्होंने जरा सी ना वड्डा जरा मौलवी साहब हजरत साहब लामा साहब उन्होंने वो गुफ्तगू कर रहे हैं, तो पता की कहन डे ने हजरत सिद्दीक कल्ले खड़े ने, सारे यहूदी खड़े ने, सिद्दीक अकेले ने। और जनाब इन्नी गल हुई ना तो यहूदी वेख के कहन लगा लो जी मुसलमानों का रब गरीब हो गया, मुसलमानों का रब बोलो गरीब हो गया, साढ़े को पैसे मंगता है। सैयदना सिद्दीक ने ना वट के मुंह ते चपेड़ मारी, वट के बोलो वट के मुंह ते थप्पड़ मारिया। सिद्दीक रज़ी अल्लाह डरे नहीं, रब की गैरत का मामला है। किथे याद आए वकील साहबा कारी अब्दुल हफीज साहब, अल्लाह कबर से बेशुमार रहमत फरमा, आंदे हन जीना जीना गैरतमंद दा बगैरत दी जिंदगी। और बोलो तो सही है, तुहानू चोल चूल को नहीं लभने तो उच्ची बोल। हाँ हुण कोई गल है करंट तुहाडे च माड़ा चंगा है, इंशाअल्लाह रोटी खाण वास्ते ना बोलिया करो जी को इंशाअल्लाह। हाँ गौर करो जो पैगाम देना चाहना। सिद्दीक रज़ी अल्लाह तआला रब दी गैरत दा मामला, गैरत जीना जीना गैरत है, गैरतमंद दा बगैरत दी जिंदगी। अल्लाह जिथे कारी साहब लेटे ने ना कबर ते
شمار رحمت فرما. تو قاری صاحب فرمایا نون والقلم وما یسطرون. نون والقلم وما یسطرون. ما انت بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. بڑی مٹھی آواز سی. اللہ وہ تواڈے کول آ گئے نے, اللہ انہاں تے بے شمار رحمت فرما. صدیق رضی اللہ مارا تھپڑ منہ دے اتے آ گئے کٹھے ہو کے نبی علیہ السلام دے کول. پتہ کی آگے کہنے لگے, لو جی اے محمد صلی اللہ علیہ وسلم, تواڈے ابو بکر نے نا ساڈے مولوی دے منہ تے چپیڑ ماری. نبی علیہ السلام نے فرمایا ہاں بھی صدیق ماری؟ فرمایا ماری. صدیق ہوئے تے جھوٹ بولے ہو سکدا؟ آئے ہائے. یا سلام ماریے کیوں؟ یا رسول اللہ انہیں اللہ دی توہین کی تھی ہے. کہنے لگے توبہ توبہ اسی کر سکنے ہیں کتے, مکر گئے. نبی علیہ السلام نے فرمایا صدیق کو گواہ لیا. کہنے لگے محبوب جی سارے ہی ہو سن, میرے نال تے بندہ ہی کوئی نہیں, میں گواہ کیڑا لے آواں, سارے تے آئی کٹھے ہوئے سن اتھے. پیغمبر علیہ السلام نے فرمایا صدیق یا گواہ پیش کر یا تھپڑ کھانے کے لیے تیار ہو جا. اینو کہی دینے میرے نبی دی عدالت. صدیق رضی اللہ تعالیٰ نے بارے جو کیا نا, فرمایا جبریل جی رب جلیل فرمایا لے جا میرا قرآن میرے مصطفیٰ کے قلب اطہر پہ, لے جا میرا قرآن جلدی جا. فرمایا یہودی کا گندہ ہاتھ صدیق کے چہرے پہ آئے, میں رب یہ برداشت نہیں کر سکتا. فرمایا لے جا میرا قرآن. آئے جبریل قرآن لے کے فرمایا اے محبوب جی یہ رب کا پیغام ہے, صدیق سچ بول رہا ہے, یہ بے ایمان جھوٹ بول رہے ہیں. لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا ان اللہ فقیر و نحن اغنیاء. فرمایا یا رسول اللہ انہوں نے یہ بات کہی ہے, صدیق سچا ہے. اس لیے میرے پیغمبر اکثر فرمایا کرتے تھے میں فلاں مقام پہ گیا میرے ساتھ صدیق تھا, عمر تھا. میں فلاں جنگ میں گیا یہ دونوں میرے ساتھ تھے. میں فلاں جگہ پہ گیا شیخین میرے ساتھ تھے. واللہ میں تیری محبت اور عقیدت سے قربان جاؤں, کیونکہ رب کا علم جو ہے وہ لامحدود ہے. رب کو علم تھا خاص طور پہ عمر اور حضرت صدیق اور عمر کے ایمان میں شک کیا جائے گا, اور یہ ابو بکر عمر کے خلاف زبان حرکت میں آئے گی. رب العالمین نے دنیا میں پیغمبر کے ساتھ رکھا ہے, آج وہ اس جگہ پر آرام کر رہے ہیں. فرمایا جس کے بارے میں میرے پیغمبر نے فرمایا تھا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ, فرمایا وہ جنت کا ٹکڑا ہے. آج کوئی صدیق کے خلاف بولے اسے یہ کہا کرو ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. تم سیدنا حسین کے بارے میں کہتے ہو 40 قبریں ادھر سے جنتی ہے, 40 قبریں ادھر سے جنتی بن گئی, اور بائیں طرف سے 40 قبریں, پیچھے سے 40 قبریں, اور حضرت حسین کے پاس ارد گرد جو 40 قبریں ہیں, اگر وہ سونے والے جنتی ہو سکتے ہیں جو حسین کے نانا کے ساتھ آرام کر رہے ہیں, وہ جنتی کیوں نہیں ہو سکتے؟ ہمارا ایمان ہے وہ جنت میں آرام کر رہے ہیں, اور جو ان کی جناب شان میں توہین کرے گا وہ اپنی قبر کو کالی کرے گا. ابو بکر بھی جنتی ہے, عمر بھی جنتی ہے.
ابو بکر بھی جنتی ہے، عمر بھی جنتی ہے۔ ما بین بیتی و منبری، فرمایا رب دا قرآن ہے، رب دفاع کر رہے صحابہ کرام دا۔ سنیے ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا ذکر اصحابی فامسکوا، فرمایا جدو میرے صحابہ دا ذکر آئے اپنی زبانہ بند کر۔ اذا ذکر اصحابی، فرمایا جدو میرے صحابہ دا ذکر آوے فامسکوا، اپنی زبانہ نہیں کھولنی، زبانہ بند کر لینیاں نے۔ آئیے توجہ کیجئے، میں جو پیغام دینا چاہ رہے ہیں غور کر دیا جانا ہے، توجہ کو جو میں پیغام دینا چاہ رہے ہیں یار اس بات وال غور کرنا، جنہ صحابہ اکرام دی توہین کیتی ہے اللہ پاک نے عبرت دا نشان بنا چھوڑے آئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ نو ایسا کوفے حاکم بنا کے پیجے آئے۔ کوفی حضرت سعد بن ابی وقاص دے تون تالا دیتیاں نے، شکایت سیدنا عمر دی عدالت اندر آئی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ فرمان لگے غور کرے آجے میں جو پیغام دینا چاہ رہے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فوری نا حضرت سعد بن ابی وقاص نو معزول کر کے حضرت عمار نو مدی کوفے دا جناب گورنر بنا دیتا ہے، حاکم بنا دیتا ہے۔ اور کرے جو پیغام میں دینا چاہ رہے ہیں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پیارے عمر نے بلا لیا ہے، ایسا جے آئی ٹی بنا کے کوفے اندر پیچ چھڑیا۔ کوفے والیاں جا کے انہاں بندیاں کیا کہ جا کے چھان بین کرو کہ آج سعد بن ابی وقاص دے خلاف اے جڑیاں باتاں آئیاں نے واقعی سچیاں نہیں، جھوٹ بول رہے نے۔ اے جناب مدینے ہو گئے میرے اللہ، اے میرے سمیت اے جتنے بیٹھے نے اللہ مکے وادیاں بھی حاضریاں، مدینے پاک دیاں حاضریاں نصیب فرما دے۔ مکے تے مدینے دی کہ شان نرالی ہے۔ حضرت حافظ صاحب دا بھی آرڈر مکے مدینے دے شیر دعا کرو ہاں اگے ہون مولانا غلام اللہ صاحب، نال ہون عبد خالد صاحب، مرزا صاحب، قاری عبدالوہی صاحب دے ماشاءاللہ امیر محترم صاحب، اے اگے اگے ہون آپاں سارے پیچھے بھی پیچھے پیچھے ہوئیے تے مکے بھی جائیے تے مدینے بھی جائیے، نہ کیا جائے نہ کیا جائے، بالکل نہیں جانا ہو جانا جائے ماشاءاللہ اللہ لے جا کو آمین۔ ہاں مکے تے مدینے دی لوگو شان نرالی ہے، جتے ٹردارے آلو کو کونین دوالی ہے۔ مکہ شہر نرالا ہے، مدینہ برکت والا ہے۔ انہاں دعا شہران دی اور رب کی تیاب رکھوالی ہے۔ مکے تے مدینے دی کو شان نرالی ہے، جتے ٹردارے آلو کو کونین دوالی ہے۔ اے مکے دیوں نی گلیوں اور سونے دیوں نی ڈلیوں، مکے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں۔ جملہ بڑا پیارا دے تو سار راج راج تکے آئے او جے دی کملی کالی ہے۔ مکے تے مدینے دی لوگو شان نرالی ہے۔ آؤ لوگو آخری بات
بعد میرا سلام ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک بندے نے نا حضرت حسین پاک رضی اللہ تعالیٰ دے بارے کیا فاسق دا بیٹا فاسق، اللہ نے آسمان تو نا کیل سٹے اکھاں دے وچ پہ اللہ نے انیا کر دیتا۔ حضرات گرامی قدر حضرت حسین، سیدنا حسن، سیدنا علی، اہل بیت صحابہ اکرام جڑے نے ساڑھے ایمان دا حصہ نے کوئی انشاءاللہ ساڑھے ایمان دا حصہ نے اس بات انہاں نال پیار کرنا ہے، کیونکہ انہاں دے نال محبت ساڑھے تے ہوتے لازمی اور فرض ہے۔ اللہ دے حضور دعا ہے کہ جو کچھ میں بیان کیتے ہیں اسے سنے ہیں، اللہ تعالیٰ صحابہ اکرام نہ پکی سچی محبت نصیب فرمائے۔ وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔